اندھیر تو نہیں بڑی جلد کرشمے زہر حسن محتاج حسن 45 دے یہ 47 دے مہر حسن ترمیم دی وقت ترمیم ہو سی نمی راز مقدمے دیر حسن ایک بندہ جیل چبارا سی کئی بندے ملک تو بہر حسن۔ السلام علیکم ناظرین اڈیالہ جیل کے باہر ہر منگل کو ایک میلہ سج جاتا ہے اور جب اڈیالہ جیل کے باہر علیمہ خانم اور نورین خانم باقی جو دوسری بہنیں ہیں وہ بھی تشریف لے کر آتی ہیں اپنے بھائی سے ملاقات کی امید لیے لاہور سے چل کر وہ بہنیں جب اڈیالہ جیل کے باہر پہنچتی ہیں تو ہمیشہ ان کو یہ امید لگی رہتی ہے کہ اس کے بھائی کے ساتھ یعنی عمران خان صاحب کے ساتھ ان کی ملاقات کروا دی جائے گی، لیکن ہمیشہ وہ مایوس ہو کر لوٹ رہی ہوتی ہیں۔ ناظرین اسی طرح معمول کے مطابق آج بھی منگل کے روز جب علیمہ خانم اور اس کی جو دوسری بہنیں ہیں وہ بھی جب اڈیالہ جیل کے باہر پہنچی تو وہاں دوبارہ ایک میلے کا سما ہو گیا۔ سہیل خان آفریدی اور ارکان پارلیمنٹ جو کے پی کے اسمبلی کے جو پارلیمنٹ کے جو ارکان ہیں وہ بھی جب وہاں پر پہنچے تو ایک میلے کا سما ہو گیا۔ وہاں پر ایک شاعر نے بڑے خوبصورت انداز میں اپنی نظم پیش کی، اس نظم کو آئیے مل کر سنتے ہیں۔ اگر آپ کو یہ نظم اچھی لگے تو ویڈیو کو لائک کرنا نہ بھولیے گا اور شیئر کرنا نہ بھولیے گا، آئیے سنتے ہیں۔ اندھیر تو نہیں بڑی جلد کرشمے زہر حسن محتاج حسن 45 دے یہ 47 دے مہر حسن ترمیم دی وقت ترمیم ہو سی نمی راز مقدمے دیر حسن ایک بندہ جیل چبارا سی کئی بندے ملک تو بہر حسن۔ سدھے تیر دے تکے لگ سکدن سدھے تیر دے تکے لگ سکدن جیڑے ہمیں ٹیڑے نہیں لگ دے جیڑا ریشن ہوئے دیوے دے دی نال تے جیڑے نہیں لگ دے استادہ نال شگردہ نو چنگے راز بکھیڑے نہیں لگ دے بانے لے دے پجنے چ باندھا ہوئے کتے شیر دے نیڑے اور سجن لکھے دشمن لکھے سانو آج وچکار نہ لکھے خبردار مورخ سانو باغیاں غدار نہ لکھے۔ ہووے تھوڑی زندگی پر زندگی داغدار نہ لکھی ہووے بخ بغیرتی دی دستار نہ لکھی ہووے بندے ٹیلیوی این تا نہیں ملدی جیڑی مار نہ لکھی ہووے او جیل چ بہ کے جتویندا جے نو ہار نہ لکھی اور ووٹر کی عمر کو بڑھا بھی دو تو کیا ہوگا اگر ووٹر کی عمر کو بڑھا بھی دو تو کیا ہوگا جو ڈیری لے کے نکلا تھا وہ لشکر لے کر آئے گا۔ اور اساں سادہ مزاجاں نو لٹے دے رہے زمانے تے کدی کسے بہانے تے تماشا راز بند کرو 79 سال مردے رہے اساں قومی ترانے تے تساں قومی خزانے جکے کچے مکانہ تک میری آواز اپڑن دے سویرے دی اذانہ تک میری آواز اپڑن دے تیری جھوٹی جمہوریت دیکھنی پرخچے ارسن تو ذرا اچھے ایوانہ تک میری آواز اپڑن دے میں شاعر ہاں بڑا سکتا ہاں پاکستان ہر بچہ کروڑا پاکستانہ تک میری آواز اپڑن دے اے دھرتی راز اللہ دی نظام اللہ دا قائم ہو سی وطن دے نوجوانہ تک میری آواز اپڑن دے۔ ایک چنگی سوچ دا مالک چنگی سوچ دا مالک کچھ ذہن دے گندیاں نہیں پچیا ایک چنگی سوچ دا مالک کچھ ذہن دے گندیاں نہیں پچیا شیطان دے خاص پجاریاں دے مخصوص کرندیاں نہیں پچیا آزاد خیال امریکہ دے پابند باشندیاں نہیں پچیا اور آج جو ایک نمبر آئی 2 نمبر بنیا نہیں کوئی تو ہوئے جیڑا ظالم دی آنکھ چاک پا کے اڑکھل ہوئے کوئی تو ہوئے جیڑا کو جنو کو جا کے حسین آکھے لوگ آکھن پیو گدر نوشین دی وردی چے شین آکھے دکیا نوسی دے دور دے وچ انگارے دامن تا مین آکھے انیرا جتنا بھی ظالم ہوئے وہ رات نو در تو نہیں آکھے قوم دے سر تے لگا ہویا قوم دے منہ تے لگا ہویا 80 سالاں دا داغ دھووے کوئی تو ہوئے جیڑا ظالم دی آنکھ چاک پا کے اڑکھل ہوئے کوئی تو ہوئے
बचाएगा पाकिस्तान? कौन बचाएगा पाकिस्तान? किसे दां नाल जित्ती आई बाजी दी चढ़तल कुछ देर दी होंदी तारीख गवाह है आखिर ते हर खेत दलेर दी होंदी कै सूरत रात सिताकी दी औकात नहीं शेर दी होंदी रल वंजन भी गिद्दड़ ते जंगल ते शाही वत भी शेर कुछ पहली फेट ते नस वंजन कुछ दूजे दां ताई लड़दन कुछ दिल रख वंजन ते अक्ल दी कमजोर सलाह ताई लड़दन कुछ किल दो चार पचा वंजन किसे मुश्किल जा ताई लड़दन वो राज असील सदा सकदन जेड़े आखिरी सवा ताई लड़दन। और मुझे ये अडियाला जेल पर हाथ रख कर कहता हूं कि इमरान खान का कसूर ये है कि इमरान खान का कोई कसूर नहीं।